ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفره نعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا وعملوا الصالحات أولئك أصحاب الجنة هم فيها خالدون. وقال النبي صلى الله عليه وسلم أمسك عليك لسانك ويسعك بيتك وابك على
خطيئتك. برادران اسلام، الحمدللہ محض اللہ دی توفیق نال اللہ دے گھر اس عبادت گاہ مقدس بابرکت جگہ خطبہ جمعہ دی سماعت اور نماز دی ادائیگی واسطے حاضری دا موقع اللہ نے میسر فرمایا ہے. اللہ قبول و منظور فرمائے. پوری زندگی اللہ دین دی وابستگی، تعلق اور نسبت نصیب فرمائے. حسب روٹین میں اللہ دے حضور دعا گو ہاں. قبولیت دا ٹائم ہے، برکت والا مقام ہے، جگہ ہے، اوقات نے. اللہ رب العزت سانو سب نو پریشانیاں، دکھاں، غماں، آزمائشاں تو، ہر قسم دے خسارے، نقصانات، بدامنی، بے چینی، بدحالی، بے راہ روی اور بے دینی تو محفوظ فرمائے. اللہ رب العزت اپنے فضل و کرم نال سانو سب نو عزت والی، وقار والی، ذکر اذکار والی، توبہ استغفار والی، نیک اولاد، رزق حلال، خیر و برکت، امن و سکون، صحت تندرستی اور ایمان دی سلامتی والی زندگی نصیب فرمائے. قرآن مجید دی آیت مقدسہ دے نال ایک حدیث مبارکہ بھی جامع ترمذی نسائی شریف چ موجود ہے، عرض کیتی ہے. مختصر ٹائم چ انشاءاللہ او دی کچھ تفصیل، تطویل، تفسیر اور او دے معروضات تاڑے گوش گدار ہون گے. اللہ رب العزت سن کے عمل دی توفیق نصیب فرمائے. بیٹھ کے خطبہ جمعہ میں بامر مجبوری 18-19 سال کھڑے ہو کے پڑھاندے رہے ہیں. کچھ عرصہ پہلے حادثے دی وجہ تو میرے لت وچ راڑ ہے، اس واسطے زیادہ دیر کھڑا ہونا تکلیف دہ ہوندا ہے. اللہ رب العزت سب نو صحت تندرستی دی زندگی نصیب فرمائے. دوست جڑے سجے کھبے دور دور بیٹھے نے، تسی مسائل تے سندے رہندے ہو. ماشاءاللہ حافظ عثمان شاکر صاحب اج کل تاڑے کول اس مسجد خطبہ جمعہ ارشاد فرما رہے نے. وہ بھی کسی وجہ تو اج نہیں آئے، آئندہ جمعہ انشاءاللہ اپنی روٹین نال پڑھان گے. تو مسائل تو ماشاءاللہ سندے رہندے ہو. خطیب جدو خطبہ بیان کر رہے ہوئے، نبی پاک دی تعلیم ہے کہ خطیب دے سامنے اور قریب قریب ہو کے بیٹھنا چاہیے. دو ذرا تھوڑی جی تکلیف کر کے نا، اے صف بندی والا مسئلہ نماز دے ٹائم تے ہے، خطبہ دے ٹائم تے نہیں. اس واسطے تسی بھی نبی پاک دے پیار وچ مسئلہ سن کے سنت دی محبت ذرا دیکھنا ہون ماحول اچھا ہے کہ پہلے اچھا سی. یعنی کہ مل کے بیٹھنا موقع بموقع جس طرح نبی پاک دی تعلیم ہوئے. تو میں یہ دعا دے سکنا، کر سکنا کہ یا اللہ اتوں کٹھے ہو گئے ہیں، وچوں وچوں بھی کٹھے کر دے. اور یہ بھی دعا ہو سکتی ہے کہ یا اللہ مل کے تیرے گھر وچ بیٹھے ہیں، تو جنت بھی ایویں کٹھیاں کر دے. اللہ اکبر کبیرہ والحمد للہ کثیرہ وسبحان اللہ بکرۃ واسیلہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک مقام تے تشریف فرمانے، صحابہ دی مجلس لگی ہوئی ہے. آپ ایک عظیم صحابی سیدنا عقبہ بن عامر رضی اللہ عنہ آپ علیہ السلام دی خدمت حاضر ہوئے. بڑے پریشان، بڑے غمزدہ، بڑے دکھی، اکھاں چ آنسواں دی چڑیاں لگیاں نے. آقا علیہ السلام دی خدمت حاضر ہوئے. بیٹھ کے گل کر لگ دے نے، گل ہوندی نہیں. دکھ غم دی وجہ تو سسکیاں ہچکیاں لگ گئیاں. اپنے کو امتی شاگرد نو، صحابی نو پریشان دیکھ کے
رحمت للعالمین علیہ السلام خود بھی دکھی ہو گئے. آپ نے فرمایا میرے صحابی تو کیوں غمزدہ ہیں، کیوں دکھی ہیں، کیڑی پریشانی نے تینوں رلا دیتا ہے، کیوں تو دل برداشتہ ہو گئے ہیں، ہچکیاں لے رہے ہیں، سسکیاں لے رہے ہیں، آخر گل کی ہے. صحابی عرض کر دینے اللہ دے محبوب مینوں کوئی دنیا دا غم نہیں، دنیا دا کوئی دکھ نہیں، درم و دینار دا کوئی فکر نہیں، کاروبار دا کوئی فکر نہیں. اللہ اللہ مینوں صرف ایکو ہی غم ہے کہ من نجا اللہ دے محبوب اس غم نے مینوں رلا دیتا ہے کہ میری نجات کیویں ہوئے گی. اس فکر نے مینوں پریشان کر دیتا ہے کہ میں موت دی سختیاں تو کیویں بچاں گا، قبر دی اندھیر نگری تو کیویں بچاں گا، پل صراط تو کیویں گزر ہوئے گی، نامہ اعمال تلن ویلے کی کیفیت ہوئے گی. مینوں اس فکر نے رلا دیتا ہے کہ جہنم تو بچ کے جنت کیویں ملے گی. غور کرنا میرے بھائی، نجات دے فکر چ رون والے صحابی دے جواب وچ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے روزے، نماز، حج، عمرے دا تذکرہ نہیں فرمایا. فرمایا میرے صحابی اگر تو نجات دے غم اور فکر دی وجہ تو رو رہے ہیں تے میں تینوں 3 عمل دسنا. کنے عمل؟ 3 عمل نبی پاک نے اپنی صدق و تسنیم چ دھلی ہوئی زبان نبوت نال بیان فرمائے. فرمایا میرے صحابی اگر تو نجات چاہنا تے پہلا عمل امسک علیک لسانک، اپنی زبان تے کنٹرول کر، اپنی زبان دی حفاظت کر. اگر تو نجات چاہنا تے پھر اپنی زبان نو اپنے کنٹرول چ رکھ. اللہ اللہ. دوسرا عمل وَيَسَعُكَ بَيْتُكَ، اگر تو نجات چاہنا تے پھر تیرا گھر تینوں کافی ہونا چاہیے، یعنی بغیر ضرورت دے گھروں باہر نہ پھریا کر. اللہ اللہ. تیسرا عمل فرمایا وَابْكِ عَلَىٰ خَطِيئَتِكَ، اے میرے صحابی اگر تو نجات چاہنا ہے تے پھر اپنے گناہاں خطاواں نو یاد کر کے رویا کر. پہلا عمل ساتھی تے کو ہے تھوڑی جی آواز کھولو اندر دی. پہلا عمل امسک علیک لسانک. میرے صحابی اگر تو نجات چاہنا تے پھر اپنی زبان دی حفاظت کر، ایدے نال جھوٹ نہ بولیا کر، ایدے نال غلط بیانیاں نہ کریا کر، زبان نال کسے تے تومت نہ لایا کر، زبان نال کسے تے بہتان نہ بنیا کر. اللہ اللہ. زبان نال جھوٹیاں قسماں نہ چکیا کر، ایویں قسماں چک چک کے سودا نہ بیچیا کر، زبان نال کسے دی حد کے عزت نہ کریا کر، زبان نال کسے دا دل نہ دکھایا کر، زبان نال اللہ اللہ چگلیاں نہ کھایا کر، غیبتاں نہ کریا کر. نبی پاک نے فرمایا لا
يدخل الجنة قطات. لوگوں چغل خور بندہ کدے جنت نہیں جائے گا. عجب معاملہ، ایک بندہ نمازی بھی ہے، تہجد گزار بھی ہے، شب زندہ دار بھی ہے، اشراق بھی پڑھدا ہے، ضحیٰ بھی پڑھدا ہے، مگر چغلیاں تو باز نہیں آندا، غیبتاں تو باز نہیں آندا. او دیاں نمازاں روزے کس کھاتے چ نبی پاک نے فرمایا لا يدخل الجنت قطات. چغل خور بندہ کدے جنت نہیں جائے گا. اللہ اللہ میرے بھائی، زبان بہت بڑا ذریعہ ہے جنت جاندہ جہنم جاندہ. نبی پاک علیہ السلام نے فرمایا کہ ایسے زبان دی وجہ تو بندہ جہنم چلا جاندہ ہے، ایسے زبان دے صحیح استعمال دی وجہ تو بندہ جنت دا مہمان بن جاندہ ہے. زبان بہت بڑا ذریعہ ہے، برائی دا بھی، بھلائی دا بھی، اچھائی دا بھی اور نافرمانی دا بھی. یاد رکھنا میرے بھائی، کراں تے تاثرات اے بات ذہن نشین کر لینا کہ زبان نالی کر وس جاندے نے، زبان نالی کر برباد ہو جاندے نے. اور یہ بھی بات ذہن نشین کرنا کہ زبان دی اچھائی نال کاروبار ترقی یافتہ ہو جاندے نے، اور زبان دی بدگمانی تے برائی نال کاروبار تباہ ہو جاندے. زبان اے زبان ہی ہے نا. نبی پاک نے فرمایا، طبرانی کبیر چ روایت موجود ہے، فرمایا جن نے ایک مرتبہ کیا سبحان اللہ، اللہ زمین اسمان دا ادھا سن نیکیاں نال بھر دیندے. تے جے کوئی کہے سبحان اللہ والحمدللہ، اللہ دے نبی فرماندے نے تملان، سبحان اللہ الحمدللہ کہن زمین اسمان دا سن سارا نیکیاں نال بھر جاندا. اے بھی زبان ہی ہے نا. ایک بندہ نا مسلمان نا، اج کل مسلمان ماشاءاللہ اللہ قریب کوئی رائی جا رہا سی مسافر، نے کسی نے پوچھا یار میں فلاں جگہ تے جانا ہے تے راہ دسیاں تے چل چل تینوں میں ویلا دسیاں. یہ بھی کردار ہے. تے ایک اور بندے نو اس مسافر نے پوچھا بھائی جان میں فلاں جگہ تے جانا ذرا راہ دسنا. انہیں بڑے پیار نال کہ تسی ادھروں ادھر جانا، پھر اوتھے جانا، پھر اے نشانی آوے گی، پھر اے پوچھ کے تسی اگے چلا جانا. انہیں کہا بھائی جان بہت مہربانی، بہت شکریہ. راہ پوچھ کے اگے چلا گیا تو نال دے ساتھی نے یار ہے بندہ بہت اچھا ہے. کس وجہ تو؟ زبان دی وجہ تو. او بندہ بڑا کوتھرا سی، او دی زبان ہی چنگی نہیں، ایڈا کوڑا گالے کو کرنا رہی یار راہ دسی چالا چالا میں تینوں ویلا دسنا. اے مسلمان دی شان ہے، اے مومن دا مقام ہے. اللہ اکبر. ایک مثال عرض کرام، ہر گھر دے اندر سیڑھیاں پوڑیاں، بندہ چھت تے دن چ کئی مرتبہ چڑھدا ہے. اگر نیکی دا جذبہ ہووے، نیکی نال پیار ہووے، آخرت دا فکر ہووے، اللہ اللہ تے بندہ موقع ضائع نہیں کردا. بندہ سیڑھیاں تے چڑھ رہا ہے، میں مومن بندے دی گل کر رہا، ایمان والے دی، نیکی نال پیار کرن والے دی. یہ سیڑھیاں تے چڑھ رہا ہے تے پڑھدا جا رہا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر. چھت تے گیا اپنا کام کاج کردا، فارغ ہو کے پھر تھلے اتردا. ہتھاں چ کوئی چیز پھڑی ہے پر نیکی دا پیار بڑا ہے، زبان دا استعمال درست ہے. نیواں اتر رہا تے پڑھدا آ رہا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اے تھلے اتر گیا،
عرش تو آواز آئی اے میرے فرشتے ہو اس بندے دے نام اعمال چ لکھو چھت تے اپنے کام کاج لئی گیا پر زبان دے صحیح استعمال دی وجہ تو میں اندے اترنے تے چڑھنے نو اجر تے عبادت بنا دیتا ہے. ساڑھے مسلمانوں دی عادت اسی کھانا کھا رہے ہیں نا اکثر لوگوں دی عادت کھانا کھاندے ہیں نا گلاں سیاست دیاں دنیا دیاں کاروبار دیاں کرنے ہیں نا حالانکہ اللہ والیاں دا کھانا کھانا بھی عبادت ہے. اللہ والے ایک اللہ دے ولی اللہ دے ولی مستجاب الدعوات ایک دفعہ موقع ملے انہاں دے نال کھانا کھان دا اللہ دا نیک ولی کھانا کھا رہے ہیں توجہ میری طرف ہر لقمے تو پہلے بسم اللہ لقمہ نگل الحمدللہ بسم اللہ الحمدللہ ہر لقمے تو پہلے بسم اللہ لقمہ نگلیا الحمدللہ. اے اللہ دا ولی کھانا کھا رہے ہیں اسی سیاست دیاں گلاں کر رہے ہیں نا مسلمانوں دی زبان چپ نہیں ہوندی گلاں تے کرنیاں ہی نے پر اللہ والیاں دی عادت دیکھ لو بسم اللہ الحمدللہ بسم اللہ الحمدللہ. ایک اللہ دے ولی نیک بزرگ انہاں نو دیکھیا او کھانا کھا رہے نے اکھاں چ آنسو آ گئے نے مینوں موقع ملیا میں پوچھا حضرت جی تسی کھانا کھاندے ہیں روئے کیوں اللہ انہوں نے ٹھنڈا جہا سا لیا تے بڑی پتے دی گل کیتی آندھنے ویکھو ایک کنک کتھے گڈی گئی کتھے منڈی چ وکی کنے خریدی کتھے چکی چ پیسی آٹا کتھے آیا کنے گنیا کنے پکایا اے اللہ رازق دی قدرت کہ ایک روٹی پک کے میرے اگے آ گئی میں کیوں اپنے رب دا شکر نہ کراں بسم اللہ الحمدللہ. اے اللہ والا کھانا کھا رہے ہیں کھانا کھا کے فارغ ہویا فضا چو آواز آئی اللہ اے میرے بندے تو کھانا کھادا پیٹ اپنا پریا اللہ بھوک اپنی دور کیتی ہے پر زبان دے صحیح استعمال دی وجہ تو میں تیرے لقمے توڑنے چبانے کھانے نو عبادت بنا دیتا ہے. اے ہے زبان اللہ فرما رہے نے الم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین. زبان میرے بھائی اللہ کسے گونگے بندے نو پوچھ کے ویکھو جڑا بول نہیں سکدا اشارے کنایاں نال معافی ضمیر دا اظہار کردا رب دا کڈا انعام ہے کڈی وڈی اللہ دی طرفوں نعمت ہے کتنا بڑا اللہ دا احسان ہے اسی فر گلاں کرنے ہاں اس زبان نال چنگی گل کرنی چاہیے ستھری گفتگو کرنی چاہیے ذکر اذکار کرنا چاہیے اللہ دی تسبیحات پڑھنیاں چاہیے نے درود پڑھنا چاہیے اللہ میرے بھائی زبان اللہ دی طرفوں دتی ہوئی عظیم نعمت اللہ قدر دی توفیق دے. ایک حدیث یاد آئی نبی پاک نے فرمایا لا یستقیم ایمان عبد حتی یستقیم قلبہ ولا یستقیم قلبہ حتی یستقیم لسانہ. فرمایا ادوں تک کسے بندے دا ایمان درست نہیں جدوں تک بندے دا دل ٹھیک نہیں
نہیں، ادوں تک دل بھی ٹھیک نہیں جدوں تک زبان ٹھیک نہیں۔ اگر بندے دی زبان دا استعمال درست ہے پھر او دا دل بھی درست ہے، جے دل ٹھیک ہے پھر او دا ایمان بھی ٹھیک ہے۔ گویا نبی پاک نے فرمایا کہ جدی زبان دا استعمال درست ہوئے گا اللہ او دا ٹھکانہ جنت بنا دین گے۔ دو بندے بہ کے نا گلاں پہ کرن تے سیانے بڑے کاروباری کی حال چال ہے، انہیں کہا ٹھیک ہے، تے ایک وڈیرا آندا او یار آپا نوں تے کام دا والی نہیں آیا، انہیں کہا کیویں؟ آندا جڑا تیرا بھتیجا ہے نا میرا بیٹا بڑا چلاک ہی بڑا ہی تیز ہے، دکانداری کردا پر کمال کر دیندا۔ انہیں کہا کیویں؟ آندا ماشاءاللہ ماشاءاللہ تیرا بھتیجا جڑا ہے نا ایڈا چلاک ہی، وہ گاہک نو گل نہیں کرن دیندا، انہیاں گلاں کردا ہے، گاہک دی مت مار دیندا ہے تے ڈیمیج داغی چیز بھی بیچ دیندا ہے۔ نال آندا ماشاءاللہ۔ ایویں لوگ کردے نے کہ نہیں کرتے؟ آندا ماشاءاللہ بڑا تیز ہی۔ دھوکھا ہے کہ نہیں؟ دھوکھا ہے کیوں جی؟ دھوکھا ہے نا۔ نبی پاک نے فرمایا من غش فلیس منا، میری امت نو دھوکھا دین والا میرا امتی ہی نہیں۔ آندا ماشاءاللہ۔ برکت کیویں ہو گئی؟ ایک دفعہ قصور کچہریاں کھڑے سن، دو تین وکیل کھڑے، حافظ اختر ایڈوکیٹ بھی کھڑے سن کو، ایک بندہ بھجا بھجا آیا، آندا چودھری صاحب ایک کسمائی بندے دی لوڑ پی گئی دسنا ذرا۔ وہ وکیل صاحب نے انج ویکھیا، وکیل بھی بڑے بھارے ہوندے نے اللہ بچائی رکھے، انہوں نے ویکھیا انج کہنے کہ وہ جڑا بندہ جا رہا ہے نا، بھج کے وہ پیچھے جا کے جی قسم دے دے گا۔ انہوں نے کہا گل ہی کوئی نہیں، وہ کاروبار ہے، انہیں 500 روپیہ لینا، جھوٹھی دعا سچی دعا جتھے مرضی۔ استغفر اللہ۔ یہ ہے مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود۔ زبان ہے نہیں، جتھے مرضی چلائی جاؤ۔ اللہ حفاظت نصیب فرمائے۔ پہلا عمل زبان۔ اللہ اکبر۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ، سب کہہ دو رضی اللہ عنہ۔ ٹھنڈ بڑی ہے ذرا بولو رضی اللہ ہو۔ پہلی ٹھنڈ تے چلے گی جڑی تسی ویکھ لیے 50 سال بعد، اللہ بچائی رکھے۔ شاید یہی حکمت اللہ پاک نے سورہ دہر فرمایا جڑی میں ایمان والے نو جنت دینی ہے نا، اون دے نہ گرمی زیادہ ہوے گی نہ ٹھنڈ زیادہ ہوے گی۔ اللہ اکبر۔ اے جڑی سردی گزری ہے نا، یہ تے ہڈیاں ٹھنڈیاں کرن والی سی، اج کل بھی ہے لیکن اونی نہیں۔ اللہ محفوظ رکھے، اللہ برکتہ نصیب فرمائے، کاروبار چ اللہ وسعت فرمائے۔ یہ دعاواں دیاں گا تو تسی بولو گے نا، اللہ پاک تندرستی نصیب فرمائے، تنخواہ دے اندر، تجارت دے اندر، دکانداری چ اللہ برکت فرمائے۔ اللہ اکبر۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ، میرا تاڑا ایمان اور عقیدہ کہ نبی پاک دی ذات گرامی تو بعد پوری امت دے اندر اگر مقام و مرتبہ ہے تو ابو بکر صدیق دا۔ پھر نہیں بولے رضی اللہ ہو، رضی اللہ ہو عنہ۔ جنتی ہے نا کہ نہیں؟ یقینی جنتی، قطعی جنتی۔ اور نبی پاک دے جنت وچ بھی ساتھی، جویں قبر چ ساتھی، حضر چ ساتھی، سفر چ ساتھی، مکے دے ساتھی، مدینے دے ساتھی، انشاءاللہ جنت دے بھی ساتھی۔ ابو بکر رضی اللہ عنہ قربان چاہیے۔ آخر دا فکر ویکھو تے جنت دیاں بشارتاں ویکھو۔ ایک مرتبہ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم ممبر تے تشریف فرمانے، آفتاب نبوت چمک دمک رہنے، اچانک اللہ دے نبی دی زبان نبوت و جنت دے پرمٹ تقسیم ہونے شروع ہوئے۔ اللہ دے نبی فرمان دینے ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و سعید
فی الجنہ وسعد فی الجنہ وطلحۃ فی الجنہ والزبیر فی الجنہ ابو عبیدہ فی الجنہ عبد الرحمن فی الجنہ۔ یہ 10 خوش نصیب اللہ دے نبی اپنی زبان نبوت چوں نام لے لے کے فرما رہے نے، ابو بکر تمہیں جنتی، عمر تمہیں جنتی، عثمان پیاریا تمہیں جنتی، علی تمہیں جنتی، چل دے پھر دیاں نو جنت دیاں ٹکٹاں میں قربان جاواں، انہاں وچوں پہلا نمبر ہے تے ابو بکر صدیق دا نمبر ہے رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے نبی ایک مرتبہ تشریف فرمانے، صحابہ دی مجلس لگی ہوئی ہے، نبی پاک وعد و نصیحت فرما رہے نے، چل دیاں جنت دا ذکر ہویا۔ نبی پاک نے فرمایا کہ ثمانیۃ ابواب الجنہ، جنت دے 8 دروازے نے، کنے؟ جنت دے 8 دروازے نے۔ اے جدو جی میں آج تسی میں گناہگار قاری عبید اللہ احسن دی زبان تو جنت دا تذکرہ 8 دروازیاں دا ذکر سن رہے ہو، ایویں جدوں صحابہ نے نبی پاک دی زبان مبارک تو سنیا، دل وچ تڑپ پیدا ہوئی۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ وہ سوچن لگ پے، تھوڑی دیر بعد بول دے نے، عرض کر دے نے، آدھے اللہ دے محبوب ایک گل پوچھنا چاہنا ہاں۔ اللہ اللہ، آپ نے فرمایا پیاریا پوچھ کیڑی گل پوچھنی ہے؟ ابو بکر عرض کر دے نے، اللہ دے محبوب جنت دے 8 دروازیاں دا ذکر سن کے میرا دل مچلیا کہ کوئی ایسا بھی ہوئے گا خوش نصیب جنوں قیامت نو جنت دے 8 دروازیاں چوں آواز لگے۔ اللہ اللہ، اللہ دے نبی تھوڑی دیر خاموش ہو گئے، پھر آپ نے فرمایا ہاں ابو بکر، اللہ نے مینو دسیا کہ جنت دے 8 دروازیاں چوں یک بارگی جنوں آواز لگے گی سونیا ابو بکر او تو ہوئے گا۔ ایک دفعہ نا اللہ دے نبی اماں جی عائشہ دے گھر حجرہ مبارک تشریف لے آئے، دن رات دا ٹائم سی، مطلب بالکل صاف، آسمان تے سیارے ستارے چمک رہے ہیں۔ اما جی عائشہ رضی اللہ عنہ فرماندے میں نبی پاک دی خدمت کر رہی ہاں، تواضع کر رہی ہاں، تے اچانک میری نظر آسمان دنیا وال اٹھی، بے شمار چمک دے ستارے ویکھ کے نا تے میرے دل ایک سوال پیدا ہویا۔ میں عرض کی تھی اللہ دے محبوب هل يكون لأحد من الحسنات كعدد النجوم السماء، کہ جویں آسمان دے ستارے بے شمار نے ایویں کسی دی نیکیاں بھی بے شمار ہو سکتی ہیں۔ اللہ دے نبی نے فرمایا ہاں میرے عمر دیاں نیکیاں ایویں ہی بے شمار نے جویں آسمان دے ستارے بے شمار۔ اما جی عائشہ ذرا پریشان جی ہو گئی تے چپ کر گئی۔ اللہ دے نبی فرماندے نے عائشہ چپ کر گئی ہیں۔ عرض کی تھی آئین حسنات ابی بکر، اگر آسمان دے ستاریاں دی طرح بے شمار نیکیاں عمر دیاں نے تے میرے بابا ابو بکر دی نیکیاں کتھے نے؟ اللہ دے نبی نے ابو بکر دا نام سنیا کہ جنبش لئی، فرمایا عائشہ آسمان دے بے شمار ستارے تیرے بابا ابو بکر دی نیکیاں دا پیمانہ نہیں بن سکتے۔ انما جمیع حسنات عمر کلیلت واحدت ابی بکر، تیرے بابا ابو بکر نے غار وچ ایک رات جڑی میری حفاظت وچ گزاری ہے نا، اس ایک رات دی نیکیاں دا عمر دی پوری زندگی دی نیکیاں مقابلہ نہیں کر سکتی۔ اے نے ابو بکر رضی اللہ، اے نے سیدنا ابو بکر، تڑپ جاؤ یا رضی اللہ ہو۔
امت میں سب سے بہتر صدیق اکبر، ہم سب کے راہبر صدیق اکبر، نبی کے ہم سفر صدیق اکبر، امت میں سب سے بہتر صدیق اکبر، نبی کے سسر صدیق اکبر رضی اللہ۔ اور ایک پاسے جنت دیاں بشارتاں دیکھو تے دوجے پاسے آخرت دا فکر ویکھو۔ ایک دن نا عمر رضی اللہ تعالی عنہ آئے، امیر المومنین کم پہ گیا، آ کے پوچھیا، کسے نو پوچھ دینے کہ حضرت امیر المومنین ابو بکر رضی اللہ عنہ کتھے نے؟ کسے نے دسیا جی امیر المومنین ہونے ہی ادھر چلے گئے نے۔ عمر فاروق رضی اللہ عنہ پیچھے گئے، لب دیاں عجب منظر دیکھیا، ایک تنہائی دے مقام تے ابو بکر رضی اللہ عنہ بیٹھے نے، توجہ میری طرف، انج زبان نو پھڑ کے کھچ رہے نے جویں بندہ تنبیہ کردا ہے۔ عمر حیران ہو گئے، عرض کر دینے اے بھائی ابو بکر ایک ہی ماجر ہے، زبان ایک گوشت دی بوٹی ہے، تسی انہوں کیوں کھچ رہے ہو؟ اللہ اللہ۔ ابو بکر فرماندے نے اے بھائی عمر کیا تو سنیا نہیں سی نبی پاک نے فرمایا سی کہ اے زبان جنت دا سبب بھی ہے تے اے ہوئی زبان جہنم دا سبب بھی ہے۔ دوسرا عمل وَيَسَعُكَ بَيْتُكَ، اللہ اکبر۔ نبی پاک نے فرمایا میرے صحابی اگر تینوں نجات دا فکر ہے، اے پوائنٹ نوٹ کرنا میرے بھائی، غور کرنا غور، اے گل پلے بننی ہے۔ نبی پاک نے فرمایا میرے صحابی اگر تینوں نجات دا فکر ہے تے پھر تیرا گھر تینوں کافی ہونا چاہیے، یعنی گھروں بغیر ضرورت دے باہر نہ نکلیا کر۔ گھر اللہ دی نعمت ہے، اپنا گھر اللہ دا انعام ہے، رب دا احسان ہے۔ بندہ کو رینٹ تے بیٹھا کرائے تے مالک مکان جدوں چاہے کرایہ ودا دے وے تے جدوں چاہے کہہ دے وے کہ میاں مہینے بعد خالی کر دے ویں۔ اللہ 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 بے شک دنیا عارضی ہے لیکن سب نو اپنی چھت تے اپنا گھر نصیب فرما۔ میرے بھائی اپنا کر اللہ دی نعمت، نبی پاک نے ویکھو اصلاح معاشرہ دا کنا پیارا اصول ہے کہ اپنے گھروں باہر نکل کے ایویں چوکاں چ نہ کھڑے ہوو، چرایاں چ، ایویں پلاٹاں پارکاں چ، ایویں لوکاں دی مجلساں چ، گیماں دے مقام تے اپنی زندگی وقت نو ضائع نہ کرو۔ کام کار جانا ہے، مارکیٹ جانا ہے، دکان تے جانا ہے، دفتر جانا ہے، تجارت کرنی جانا ہے، کام لی سفر کرنا ہے، کوئی مذاکرہ نہیں، ضرور کرو، اللہ دی مدد شامل حال ہے، لیکن کام نہ ہووے۔ نبی پاک نے فرمایا ایویں بار آوارہ گردی دی بجائے وَيَسَعُكَ بَيْتُكَ، اپنے گھر وچ ہی رہیا کرو، بچیاں چ رہیا کرو۔ تیسرا اور آخری عمل اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابی اگر تینوں نجات دا فکر ہے وب کے اللہ خطیئتک، پھر اپنے گناہاں نو یاد کر کے رویا کر۔ ہر بندہ ہی گناہ گار ہے، ہر بندہ خطا کار ہے۔ اگر اسی غور نال گریبان چ منہ جھانکیے سیائیاں ہی سیائیاں نے، کوتاہیاں ہی کوتاہیاں نے، گناہ ہی گناہ نے، نیکیاں تے کٹ کٹ تے خال خال نے۔ اس بات سے میرے بھائی اللہ کو لو ڈرنا چاہیے، اپنے گناہاں نو یاد کر کے رونا چاہیے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک مقام تے تشریف فرمانے اللہ جبریل آئے قرآن دی آیت لے کے 17ویں پارے اور 28 پارے دی صورت ایک آیت لے کے آئے اللہ فرمایا اے محبوب نبی جہنم دی دیک دی آگ تو اپنے آپ نو بچا لو جندہ ایندھن پتھر تے لوگ نے اللہ دے نبی نے جدوں ایک گل صحابہ نو دسی صحابہ رون لگ پے دلیل الفالحین عربی شرح ریاض الصالحین چ موجود ہے لہم خنین روندیاں صحابہ دی ہچکی بند گئی لہم خنین تو مراد وے کہ ابو بکر بھی رو رہنے عمر بھی رو رہنے اب عمر عثمان علی طلحہ بھی رو رہنے صحابہ ہچکیاں لے کے رو رہنے اللہ دے نبی تھوڑی دیر بعد فرمان دے میرے صحابہ حوصلہ کرو اللہ بڑے رحیم نے صحابی عرض کر دے اللہ دے محبوب ایڈی دہک دی جہنم دی آگ تو کیویں بچیا جا سکدا ہے نبی پاک نے فرمایا اے دہک دی جہنم دی آگ وچ سمندر انڈیل دیتا جائے آگ ٹھنڈی نہیں ہوئے گی اے دے چ دریاواں دے پانی پا دیتے جان آگ ٹھنڈی نہیں ہوئے گی صحابہ ہور پریشان ہو گئے عرض کردنے اللہ دے محبوب آخر جہنم نو ٹھنڈا کرن دا کوئی طریقہ ہے کہ نہیں اللہ دے نبی فرمان دے نے ہاں کوئی بندہ مرد و عورت اللہ دے خوف نال رب دے ڈر تقوی دی وجہ تو اپنے گناہاں نو یاد کر کے روئے اللہ دے ڈر دی وجہ تو او دی آنکھ دے وچوں مکھی دے سر دے برابر ایک آنسو دا قطرہ نکلے جیڑی جہنم سمندر دے پانی نال ٹھنڈی نہیں ہوئے گی رب دے خوف تو رومن والے بندے دی آنکھ چوں نکلن والے ایک آنسو دے قطرے دے نال اللہ جہنم نو پسم کر دے گا اس واسطے میرے بھائی اللہ نال رابطہ تعلق جن دل مولا نال لایا نہیں انہوں سمجھی امڑی جایا نہیں او کدے اس دنیا وچ آیا نہیں او دا خواب خیال پولا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو غور کرنا غور میرے بھائی سیری دا ویل ہے جنہاں نو لوڑے او ستے ہوئے نے عطا کرن والا رب آسمان دنیا تے آ کے بندیاں نو بلا رہا ہے اللہ اے رب جاگے تے تو خواب اندر ڈٹھا میں نہیں ہوں عشق کتاب اندر مچھی مر جائے تڑپ سراب اندر زندہ پھرے پہ جل کا دے تو سائیں وحدت ناد وجا دے تو بیٹھ جو بھائی سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو غور کرنا غور میرے بھائی کدے کدے ٹائم بنانا چاہیے سحری دا وقت ہووے اللہ توفیق نصیب فرمائے اسی تے رات نو سون دی روٹین ہی 1 بجے ہووے تے صبح کنے اٹھنا ہے لوگ لاہور دی لوگ مثال دے رہے ہیں لاہور تے 12 بجے 1 بجے بند ہوتا ہے تاں ہی تے برکت چنگی ہے 1 بجے تک لوگ پھر 2 بجے تک تے جنہیں 3 بجے مدڑے منہ ڈگنے انہوں رب دی ملاقات دا ٹائم نہیں ملنا اللہ سحری دا ویلا اللہ نصیب فرمائے کدے کدے غور کرو نا
کہ سحری دا وقت ہووے بندہ اٹھے وضو کرے اپنے گھر وچی کسے کمرے چ کونے چ لگ جائے جدوں کوئی ویندا نہ ہووے بندہ ہووے او دا رب ہووے بندہ ہووے او دا رب ہووے اللہ دے ایک ولی آفیہ ہی اسا میر محمدی رحمہ اللہ موڑ کھنڈے میں یاد ہے بڑے عرصے دی گل ہے ایک باری انہاں دے نال میں سفر چ رات نو کٹھے ایک کمرے چ ستے سحری دے ٹائم حافظ صاحب حالانکہ 2.5 گھنٹہ نیند لئی تے اٹھ بیٹھے میری اچانک نیند کھلی میں دیکھیا کہ حافظ صاحب تہجد پڑھ رہے نے اب میرے وال غور کرنا سارے نے حافظ صاحب جدو نماز پڑھ رہے سن میں پیچھے بہ کے دیکھ رہا سا اللہ دے ولی سجدے پہ رہے تے انج نا انج جنبش لیندے نے تے نالے ہتھاں نو انج کر دین انج تھوڑی تھوڑی مینوں آواز بھی آ رہی ہے پڑھی جا رہے ہیں رب اغفر لی حالانکہ میرا یقین ہے آفیہ صاحب اللہ دے ولی دے بارے میرا حسن ظن ہے کہ زندگی وچ اسی انہاں نو جنتی سمجھ دے سا لیکن پڑھی جا رہے ہیں رب اغفر لی حافظ صاحب نماز تو فارغ ہوئے میں عرض کی تھی حافظ صاحب آج ایک گل پوچھنی ہے میں آکھیا کہ تسی سجدے چ ہتھاں نو انج کیوں کر دے سی حافظ صاحب دے جسم نے انج جنبش لئی مینوں آندے تو کیڑی گل پوچھ لئی ہے تیرا کدھر دھیان پی گیا آکھن لگے او یار ہے نا سجدے چ پے ہوئیے تے ہمیں انداز بس نا گل ہی ایک بنانی ہے نا کہ اللہ میرا سر تیرے قدماں وچ توجہ اے سین ضائع نہ ہو جائے اللہ میرا سر تیرے قدماں وچ تے میں اللہ دے پیراں نو ہاتھ لا کے منت کردا ساں اللہ دے پیراں نو ہاتھ لا کے منت کردا ساں اللہ من جا اللہ اکبر ساڑھے سجدے نا اے میں چل اور ایتھے تے مسجد قاری صاحب نماز پڑھا رہے ہوں نا تے ایک سجدہ لمبا ہو جائے تے نماز تو بعد مسجد شور اٹھ جاتا ہے ساڑیاں نمازاں قاری صاحب دھیان کرو نماز صحیح پڑھایا کرو اے کی ہو گیا جی اے تو سجدے ہی پہ رہا جی ایک اور بولیا اے حضرت صاحب تانوں نمازاں دا کام ہے سانوں اور بھی بڑے کام نے اللہ اکبر ایک واقعہ یاد آیا منشن آباد اتنے ایک بزرگ نے گل سنائی کہ پچھلی رات دا ٹائم تے ایک گھر میں 10-12 ڈاکو آ گئے انہوں نے سینہ زوری تے نا تالے توڑے اندر اللہ لیکن وہ سین بڑا عجیب سی وہ جدو جبر تے زور نال ایک گھر بڑے ایک کمرے چ گئے اوتھے عجیب ہی منظر گھر والا بابا ہاتھ بند کے تہجد پڑھ رہے ہیں تے بار بار پڑھی جاندا الرحمن الرحیم او دا رب نال پیار ہی ہے بار بار نالے روندا ہے نال پڑھدا ہے او ڈاکو دوسرے کمرے چ گیا اوتھے ویکھیا کہ گھر والی اماں بی بی گھر والی سجدے پئی ہوئی ہے او اللہ نو پکار رہی ہے سبحان ربی الاعلی او پیچھے ہٹ کے برآمدے چاہے اوتھے ویکھیا انہاں دی جوان بیٹی وہ بھی تہجد پڑھ رہی ہے ڈاکو ایک دوجے نو اشارے کردے نے پیچھے ہو جاؤ گھروں باہر نکلے کٹھے ہو کے کھڑے ہو گئے 12 دے 12 ڈاکو ہتھاں تے ہاتھ رکھ کے حلف کردے نے آندے اسی تے نیکاں بندیاں دے گھر آ گئے بڑی مار پوے گی رب دا غضب آ جائے گا جلدی نکل جاؤ
تے اج تو بعد آندے اللہ اج تو بعد وعدہ ہے کہ جے اے جویں تیرے کولو ایک گھر والے تیرے کولو منگدے نے آئندہ اسیں بھی تیرے کولو ہی منگاں نیکاں دے عمل نو ویکھ کے ڈاکواں نے رب کولو سچی توبہ کر لئی میرے بھائی تہجد دا ٹائم اللہ اللہ چھڈ منجی نہ نیند پیاری کر آ سجاتے اسواری کر وچ سجدے رو رو زاری کر او دا رو رو عرش ہلا دے تو سائیں وحدت ناد وجا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو اللہ اللہ میرے بھائی برکت والا ٹائم اذان ہوندی ہے نا اسی مسجد آ کے وضو جدوں کر رہے ہیں نا اسی ادوں بھی گلاں کر رہے ہیں اذان دا جواب دئیے 60 نیکیاں نبی پاک نے فرمایا کوئی بندہ ادب نال اذان دا جواب دے دے اس بعد میری ذات تے درود پڑھے واجبت لہو شفاعتی یوم القیامہ او دے واسطے قیامت میں میری شفاعت واجب ہو جائے گی سانو دھیان ہی کو نہیں اسی اذان سننے ہیں ایک پنڈ نا کنگن پور دے کول دفعہ اسی جا رہے ساں حضرت شاہ صاحب اس علاقے دے قاری صاحب پیش امام اللہ زندگی برکت فرمائے ماشاءاللہ میاں اصغر صاحب ساتھی تسی سارے ماشاءاللہ احباب مل کے اللہ دے گھر نو آباد کیتا اللہ دونوں جہان آباد فرمائے توجہ میری طرف اسی جا رہے تھے بابا آگے جا رہے سن پٹھیاں دی پانڈ سر تے چکی نال دے پنڈ اذان شروع ہوئی تے بابا کھلو گیا اسی کوئی دور ساں تے بابا کوئی 2-4 منٹ بعد اسی بھی کول پہنچے اذان مکمل ہوئی تے بابا تر پیا اسی پوچھا بابا جی تسی روکے ہو گیا کہنے لگا اذان شروع ہو گئی سی میں کہ بابا جی دین میں ایڈی پابندی سختی نہیں تسی تردے بھی اذان دا جواب دے سکتے سی بابے دی سادگی تے جواب دے سننا ذرا بابا آندا ہے ہس کے آندا مینوں ویسے پتہ نہیں سی تے میں تاں ادب دی وجہ تو کھڑا ہو گیا تے میں کہا بابا ہو سکتا ہے تیرا یہ عمل تیری نجات واسطے کافی ہو جائے سید متین ہاشمی رحمہ اللہ نے لکھا کہ اللہ دے ایک ولی گزرے وہ بڑے بیمار ہو گئے بڑے عالم دین سن اللہ دے ولی بیمار ہوئے اینے بیمار ہوئے کہ منجی نال منجی ہو گئے انہاں دے شاگرد مرید منہ چ کوئی پانی دا قطرہ لقمہ پاندے نے تے ایک دن بڑا عجیب منظر نا کول انہاں دے شاگرد معتقدین مریدین بیٹھے سن تے اللہ دے ولی لیٹے تے اچانک نا مسجد اذان ہوئی اللہ اکبر اللہ اکبر اذان او بزرگ اللہ دے ولی نا ایک دم اٹھ کے بہ گئے شاگرد بڑے حیران ہوئے کہنے لگے حضرت جی تاڑے کو تو ہلیا نہیں چلتا تے لقمہ نہیں اٹھایا جاتا تے اج تسی اچانک اٹھ بیٹھے ہو وہ بزرگ ٹائی مار کے رو پیا کہنے لگے مینوں تے کوئی پتہ نہیں لگیا میں کیویں اٹھیا یہ کوئی ایمانی قوت ہے میرے دل چ غیرت آئی کہ اللہ دا نا بلند ہو رہا تے میں لمما پیا کتے بے ادباں چ نہ لکھیا جانا گل تے ادا دی ہے نا ادا اللہ اکبر میرے بھائی نماز تے پھر نماز ہے نا اللہ نماز دی پابندی دی توفیق دے نماز بطور عادت نہیں بطور عبادت پڑھنی چاہیے عبادت جی میں آنکھے جدوں وچ قبر جائیں گا اوتھے پوچھن گے نماز پھر پچھتائے گا اوتھے روویں کرلاویں نالے ملیں تالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں دال آنکھے درد تینوں بڑے ہون گے منکر
کر نکیر جدوں گرزاں نال کومن گے انہاں کیریاں نے اکھیں نال شکلاں کالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں سواد آکھے صرف عمل تیرے کم آمن گے قبر وچ ایوئی تیرے نال جامن گے عملاں بغیر ہومن قبراں کالیاں بھل گئیاں راتاں تینوں گوراں والیاں. آج دے خطبہ جمعہ اے سبق سنایا ہے, اے بیان کیتا ہے. صحابی آئے بڑے پریشان روئے, عرض کیتی اللہ دے محبوبن نجات کیویں ہوئے گی؟ آپ نے فرمایا 3 عمل اپنی زبان دی حفاظت کر لے, بغیر ضرورت دے کروں باہر نہ ایویں پھریا کر, تے اپنے گناہاں نو یاد کر کے رویا کر, اللہ تینوں نجات عطا کر دیں گے. اللہ عمل دی توفیق دے. وآخر دعوانا الحمدللہ.